ایہناں دیاں واہوا موجاں، اندر آؤندے سار ای نا پہلے، اندر وڑدے سار ای پہلے اپنے کنڈے کُنڈے سیٹ کردیاں۔ آہ وی صحیح آ، آہ دیکھو۔ اسیں وی ہن جدوں اندر وڑیا کرنا، اسیں وی ایداں ایداں کریا کرنا۔ ساڈے کول تاں چیزاں ایہہ ہلدیاں۔ آ تسیں ہلدے او نا؟ ہاں جی۔ تہاڈا سامان ہلدا دسدا۔ اچھا۔ ساڈا وی ہلدا، دسدا نہیں۔ او تیرا ای نہیں دسدا سالیا، میرے تاں پوری لہر بندی آ۔ آہ کل میری لہر دے وچ پانی دا ڈبہ سر تے پایا، سارے وال اڈ گئے۔ آہ وی بڑی کوشش کردا۔ اچھا۔ آہ وی بڑی کوشش کردا اندر آ کے ہلاؤن دی۔ فیر؟ ایہدی کوئی شے نہیں ہلدی۔ ہاں، ایہہ تاں سالیا تھلیوں چک کے گل وی کر لیندا اے۔ ایہہ کون اے؟ سالیا، جنی گرمی پین ڈئی، ایہہ وی نہیں لبھن ڈیا۔ گرمی نہ وی پوے، تیرا ویسے نہیں لبھنا، اینا دھونا اے۔ تینوں ہن اوہ چاہیدا وی تینوں بٹھا کے کمپنی باغ چھڈ کے آ۔ جے بہتی اگ لگی آ، کسے جہاز تے بہہ کے کسے جائز دے کھمبے تے چھال مار۔ ایہہ کون اے بدتمیز؟ ایہہ میرا وڈا وا، میرا وڈا بھرا، میرا تایا بھرا وا ایہہ۔ کیونکہ والد صاحب توں وڈا نا میرے توں۔ اچھا، تے اوہ والا؟ اوہ میرا ایہہ میرا سالا، میرا سالا ماموں آ۔ گندی نسل دے سدھا۔ میں ایتھے بائیولوجی the teacher ہاں۔ نہیں نہیں، ایڈا کالا ٹیچر؟ ایہہ ویسٹ انڈیز ہوندا آ۔ ہاں۔ حبشی ایہدی نا منہ والی سائیڈ توں کم لیندے زیادہ۔ اے قدیمی حرام دے۔ ایہہ میرا کتے دیکھیا؟ ایہنوں؟ دیکھیا نہیں۔ ایہنوں کتھے دیکھیا ہویا؟ کتھے دیکھیا؟ ایہنوں ویکھیا نہیں؟ اوئے ہوئے، میں تے یاد ہن آیا۔ آ ویکھ۔ مانا بندے دی شلوار تھلیوں پھٹی ہووے تے ایڈا گچھا باہر آیا ہووے۔ ایہہ گچھا کی ہوندا؟ گچھے دا نہیں پتا؟ نہیں۔ آ سویرے سویرے کڑیاں اکھاں پتا کیوں ملدیاں؟ کیوں ملدیاں؟ اوہناں کول ملن واسطے گچھا نہیں ہوندا۔ ثریا تاں گچھا ای، ثریا گچھا انج صاف کردی جیویں گھڑی ساز کردا۔ اینا کالا کیوں اے؟ ایہہ میرا بھرا وا جی، بس ایہہ۔ ہاں۔ والدین دا جدوں نہ دل کردا ہووے نا، اچھا۔ تے فیر بچے ایداں دے ای ہوندے آ۔ تہاڈی پیدائش تے تاں دو توڑے زعفران لگیا سی۔ ایہہ میرا بھرا جدوں پیدا ہویا نا، فیر؟ تے میرے والد صاحب سی کراچی گئے ہوئے۔ اچھا۔ تے امی جی نے تصویر سینڈ کیتی آ۔ فیر؟ تے ابا جی ساڈے اوتھوں نا سبی والی سائیڈ تے چلے گئے۔ ہن دیکھ لو ٹرانسپورٹ نال کنا کو تعلق آ، کتھے کراچی، کتھے سبی۔ گل ایہہ کہ میرا بھرا وا، بڑی مشکلاں نال ہویا وا۔ ایہہ جیہڑا بھرا وا نا، اوہ کالا، ایہنوں بخار چڑھیا، ڈاکٹر آہندا تیرے چولے تے ٹیکا لگنا۔ فیر؟ تے چولے تے اینا ہنیرا، اوہنے پہلی موری چ ای لا تا۔ اوئے، اوہ تاں میرے اپنے کولوں مسٹیک ہوئی آ۔ مینوں تکلیف ہوئی، میں تھوڑا جیہا انج کیتا، اوہدا ہتھ ہل گیا۔ واہ، ایہہ بندہ اے جیہڑا گندے کماں توں وی برا اے۔ کی مطلب؟ ایہہ میرے وڈا بھرا وا جی۔ کی مطلب؟ وڈا بھرا پوڑی لاہ کے گل کردا اے۔ سالیا وڈا ای کری جاندا اے۔ ایہہ میرا وڈا بھرا اے، عید تے میرے امی ابو نوں ایہنے عید دتی۔ ایڈا وڈا وا۔ ایڈا وڈا، یقین کر، جدوں میرا ابا میری امی دے کمرے چ جاندا، اوہدے کول پیسے لیندا وا۔ کہندا میرا اینا وی حق نہیں، میں وڈا۔ تے میں کول تے نہیں رکھدا، ماموں پھپھڑ نوں دے دیندا۔ میں تاں اودوں اکیڈمی ہوندا۔ آئے اوتھے دا کوڑا پاؤندا۔ اکیڈمی اوتھے کیہڑا 24 گھنٹے رہنا ہوندا، 7 توں 7:30 آ، صفائی کر کے آ جانا۔ اچھا، ہن کی کرنا؟ میں شادی کراؤنی، ساڈی بچپن چ اس گھر چ شادی ہوئی، میرے چاچے دا گھر آ ایہہ، تے میری تیرے نال منگنی ہوئی آ بچپن دی آ۔ میں تیرے نال ویاہ نہیں کرنا، میری صحت دیکھ تے اپنی ویکھ۔ اوہ تاں صحت نوں کیہڑی گل آ؟ ایہنے آپ جانا آ۔ آپ جانا، میں تاں جان آؤن دا رکشہ کرایا۔ ایہنے جیہڑا جگہ بھل جاندی اے۔ پتا کی گل آ، ایہہ میرے بھرا وا، میرا وڈا بھرا وا، اس کر کے اسیں حیا کری دی آ۔ بھئی، میں ویاہ نہیں کرانا۔ ایہہ تاں یقین کر، ایڈا وڈا وا، میرے والد صاحب نوں روز کم تے چھڈ کے آپ آؤندا۔ کہندا میں تینوں چھٹی نہیں کرن دینی۔ ابھی گواچ نہ جان۔ میرا وڈا بھرا وا نا۔ توں کرا لا، کرا لا ویاہ ایہدے نال کرا لا، جیہدے کولوں کچھ نہ ہویا، سپورٹس مین وی ایتھے ای آ۔ ایہہ میرا بھرا سپورٹس مین آ۔ اچھا۔ سب توں ڈونگھے گٹر چوں گیند کڈھ کے لیاؤندا۔ ایہنوں کہندے سٹیمنا۔ اچھا۔ سٹیمنا۔ آہ نہیں کردا۔ کھوتی دیا پتا۔ اوئے انسانی بو ای نہیں۔ تیرے روڑا پے گیا۔ ایہہ ہوا ہوندی آ، ہو گئی بس۔ او تینوں کہیا وی سی بئی اک رشتہ دیکھن واسطے آئے آں، کم سے کم لتاں چ ریگمال لا کے اگربتیاں تاں تن کے آؤندا۔ ایہنوں ماڑی جیہی ہن گھٹائی پا کے رکھ، اے گھٹائی پا، ایہدی گھٹائی پا۔ پاگل دیا بچیا، ایہہ کیہڑا دانے دار آ؟ میں انج ای کھلوتا، دے گیا۔ وی دانے۔ آ وے۔ بھائی جان۔ آ کڑی، اوہ کنی تھڑی آ۔ تسیں آہ لوو، تسیں سمجھو میں کن چ روح لیا وا۔ ایہہ رہن دیو بھائی جان، جے ایہدے ایتھے دینا تاں اندروں سرہانا پھڑ کے لیاؤ۔ امان نال مروداں والے کمرے چ پیل پائی اے نا، اوداں دی بو آئی۔ بی بی جی، ایہہ رشتہ غربت جاندی تہاڈے۔ ایہہ رشتہ پسند آ تہانوں بی بی جی؟ جیہڑا وی فروٹ اے نا، آپ ماں دی۔ میرے نال گل کر۔ چل ہن۔ ہن دل تے میرا وی کردا میں وی واری لا لواں۔ انج دی عورت نوں بندہ اچھا، ایداں دا بندہ حکیم کول جاوے نا، حکیم غلیظ جیہی دوا دسدا وا۔ تھوڑی جیہی رچ لینی اے، وچ کالا نمک پا لینا۔ تے بلی دے تاں دا سادہ۔ اوہنے جُت ماریا، کری نہ کری۔ ایدھر آ توں تے، ارے آ۔ آ جا، کیویں رڑھیا پھردا، ارے آ۔ آیو استاد جی، سپیکر دے سال وڈے لگدے۔ آ جا ارے، اگے آؤ، اگے آؤ۔ نین نقش تیرے ایں آ جیویں پھوڑے نوں رام آئے نوں دو کو دن ہوئے۔ اینا کالا کیوں اے؟ میرے کول مسٹیک ہوئی اے، میں دیکھ کے آیا سی پنجابی فلم۔ اچھا۔ گھر آ کے میرے کول چیری کھادی گئی، سائیڈ افیکٹ ہو گیا۔ ایہہ بچہ سائیڈ افیکٹ ہونا سی، ماڑی موٹی سنڈی جھاڑ لئی دی ہوندی اے۔ ضروری نہیں ہوندا بئی سنڈی وی نال ای نکلے۔ یار۔ میں کہندا کپڑے لاہ کے منجے تے پیا۔ ہاں۔ محلے دی عورتاں کہندیاں، "اج گٹر کون کڈھ گیا؟" تسلیم، تیری کیہڑی بھین میں لے کے جانی اے اج؟ اور 2.5 سال اندر رہیا، تینوں نہیں پتا؟ کیہڑے ویچ؟ مجھ the back side تے سرمہ پاؤندا سی۔ اوہ سرمہ پاؤندے نے پھڑیا نہیں سی جانا۔ ایہنے جیہڑا سرمہ پا کے اوہنوں کہیا نا، ماڑی جیہی اکھ نوں ایں ایں کر لا، اوہدا پھڑیا گیا۔